وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ. آمنت باللہ صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الکریم الامین. ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. درود شریف آواز بلند ایک دو مرتبہ الصلاۃ والسلام علیک یا رسول اللہ. آواز بلند الصلاۃ والسلام علیک یا رسول اللہ. نہایت قابل احترام بزرگوں دوستو، پیر طریقت رہبر شریعت عالمی مبلغ اسلام حضور قبلہ عالم الحاج محمد نور المصطفیٰ رضوی دامت برکاتکم العالیہ اور حضور قبلہ صاحبزادہ قبلہ شاہی صاحب، اللہ تعالیٰ علم اندر عمر اندر صحت اندر مزید برکت عطا فرمائے. حضور قبلہ عالم دی نظر عنایت نظر کرم مینوں پھر حکم کیتا. میں اس لائق نہیں جنہ پیار خان کا ڈوگرا دی آستانے تو اللہ رسول دے فضل و کرم نال مینوں مل رہا ہے. خدا جاندا ہے بڑے بڑے خطیب، بڑے بڑے نکتہ دان، بڑے بڑے دلیاں والے، بڑے بڑے علماء والے، لیکن میں یہ چیز سمجھنا کہ ایتھے علما نال گل نہیں بنتی، ایتھے کرم نال گل بنتی. اور الحمدللہ اس آستانے تو ہمیشہ امن دی آواز، کوئی فرقہ واریت نہیں، کوئی کسی دے اوتے کیچڑ نہیں اچھالیا جاتا. وہ وکری گل ہے کسی دا منہ اگے چکر نہ لبڑیا ہوئے، اسی نہیں وہ آپ ہی ڈگ پینا ہے، انہاں دی مرضی ہے. لیکن الحمدللہ اس آستانے تو تا قیام قیامت عشق مصطفیٰ ملے گا، محبت اہل بیت ملے گی، اور صحابہ کرام رضوان اللہ تعالی علیہم اجمعین دی غلامی کا درس دیتا جائے گا. اللہ رب العالمین ساڈے قبلہ ابو الفیض الحاج پیر محمد عبد الکریم صاحب محدث ابدالوی اچھی فرماؤ رحمت اللہ تعالی علیہ، آپ دے سینچے گے اس گلشن نو تا قیام قیامت آباد نشاد فرمائے. قرآن پاک کے اندر جڑی آیت کریمہ تلاوت کی تھی بڑی توجہ چاہنا میں حضرات. پروردگار عالم نے فرمایا وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ. پروردگار نے فرمایا میرے نال پیار دا دعویٰ کرنے والے آ، میرے نال محبت دا دعویٰ کرنے والے آ، میں ضرور آزمائش کراں گا تیری. جڑا بندہ کسی نال پیار کردا ہوئے، محبت دا دعویٰ کردا ہوئے تے اودی پھر آزمائش تے ہوندی ہے نا. مالک دی مرضی ہے کہ وہ جی آزمائش لوے، میرے اللہ دی رضا ہے. پروردگار عالم نے فرمایا وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ، فرمایا میں ضرور تہاڈی آزمائش کراں گا، کدی خوف مسلط کر کے امتحان لاں گا، آزماواں گا میں کہ میری محبت چ کنے ک سکے ہو، میرے کنا ک پیار کر دیو میرے نال، کنی محبت کر دیو میرے نال. پروردگار عالم تیری مہربانی، تیری عطا، تیرا کرم، تو مہربان ہے، مالک ہے، علی کل شیء قدیر ہے.
فرمایا میں امتحان لین تے آواں تے میں خوف مسلط کر کے امتحان لے لینا، بل جو اور کدی میں امتحان لین تے آواں تے بھوک مسلط کر کے امتحان لے لینا، میری اللہ نے فرمایا میری مرضی ہے نا، میرا پیار ہے، پروردگار نے فرمایا میں کیویں دا آزمائش کرنا، ونقسم من الاموال، فرمایا کدی کاروبار چو گھاٹے پا کے امتحان لینا، چلدا چلاندا کام بڑی اڑایا کام بنیا بنایا کام، اللہ پروردگار نے فرمایا میں آزمائش کرنا وا کہ میرے کنا کہ مخلص ہے، دین والے نال بھی مخلص ہے کہ کوئی نہ، کہ مال نال ہی مخلص آپ نے فرمایا میں کدی امتحان لین تے آواں تے جاننا چو گھاٹا پا کے امتحان لے لینا، پتر جوان ہوئے او پاویں 18 سال دا علی اکبری کیوں نہ ہوئے، اللہ فرماندا میں وہ بھی لے کے امتحان لینا تے 6 مہینیاں دا علی اصغر بھی کیوں نہ ہوئے، اللہ پروردگار فرماندے نے میں تو نہیں امتحان لینا، امتحان کربلا دے اندر امام علی مقام دا امتحان سی، وبشر الصابرین، اور بشارت دینا خوشخبریاں دینا کناں نو جڑے صبر کر کے امتحان چو کامیاب ہو جان، رولا پایا چیخاں ماریاں چپیڑا ماریاں ماتم کیتیاں، اللہ رب العالمین نے فرمایا نہیں میں صرف اے ویکھنا ہے کہ اے صبر کنا کے کردا ہے، معلوم ہویا اصل امتحان میدان دے وچ زور آوراں دا نہیں ہوندا، کچھ میدان ایسے ہوندے نے جتھے اللہ پروردگار بندے دا صبر آزماندا ہے۔ اور ایک بات اس مقام دے اوتے میں اور گزارش پیش کرنا چاہنا، استاد چنگا ہوئے نا، استاد اعلی معیار تے قائم ہوئے تے شاگرد جڑے نے فرسٹ پوزیشن لے لیندے نے، ساڈے لاہور دے اندر تواڈے علاقے دے اندر ماشاءاللہ ہن تے ہر جگہ دے اوتے الائڈ سکول فلانے سکول فلانے سکول، دروشی پڑھو ذرا، الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ۔ تھوڑی جی صرف آواز تیز کرے، باقی ٹھیک ہے ماشاءاللہ۔ میں عرض کرنا سا پیا قبلہ ساری خوش نصیبی کے حضور قبلہ عالم چند پیر سرکار اللہ تعالی حضور قبلہ شیخ الحدیث صاحب دے صحت اندر مزید برکت نصیب فرمائے۔ اللہ پروردگار نے فرمایا میں آزمائش کرنا وا اور بشارت دینا خوشخبری دینا صبر کرنے والے حضرات ذی وقار، اے باز نشین فرماؤ کہ میدان کربلا میرے امام علی مقام نے ہر قسم کا امتحان دیتا ہے، پتر دے کے امتحان، بھتیجے دے کے امتحان، بھانجے قربان کر کے امتحان، نکا جہا پتر جہاں گودی دے وچ ہوے اونج بڑا سوہنا لگدا ہے، جہاں مسکراوے تے بندے دی تھکاوٹ رہ جاندی ہے۔ اپنے اپنے پتراں نو ذرا ذہن نشین فرماؤ ہاں، پھر میدان کربلا دے سید حوصلے نو سلام پیش کر لو۔ پتر ہوے نکا جہا تے او کھڈونا ہوندا ہے، بہناں دا کھڈونا ہوندا ہے، بھراواں دا کھڈونا ہوندا ہے، ماں دی اکھ دا تارا ہوندا ہے، باپ دا سکون ہوندا ہے۔
اپنے پتراں نو سینے تے لٹا کے سکون محسوس کرن والے ہو، حسین میدان کربلا دے اندر صبر دے کیڑے مقام تے وے ذرا اندازہ تے فرماؤ، جڑے ٹر کے قربان ہو سکے ٹر کے جا کے قربان ہو گئے، جڑا چل نہ سکیا میرے حسین نے آپ جا کے اللہ دی بارگاہ پیش فرما دیتا۔ محرز کرنا سا پیا کہ استاد چنگا ہوئے نا تے اگو شگر جڑے نے او ماشاءاللہ بڑے لائق ہو جاندے نے، سکولاں دیا فیساں لوگ 7-7 ہزار روپیہ بھردے نے، کیوں؟ اے چنگے سکول پڑھے گا دی بنیاد چنگی بن جائے گی تھی اگے آن والے وقت دے اندر امتحاناں دے اندر اے کامیاب ہو جائے گا۔ حضرات زی وقار آستانہ عالیہ خان کا ڈوگراں شریف تشریف لے کے آن والیو، حضور قبلہ محدث ابدالوی دے فیض یافتہ اس آستانے تے تشریف لے کے آنے والیو، اے باز نشین فرماؤ، حسین کوئی عام طالب علم نہیں، حسین اوے جدا استاد مولا علی ہے۔ تو آڈی سبحان اللہ تے سبحان اللہ یار، الحمدللہ اللہ رسول دے فضل کرم نہ تھکنا تے سانو چاہیے تے تھکے بھی پے ہاں تے تسی ماشاءاللہ اللہ برکت عطا فرمائے، ودی نو ستے خیراں انشاءاللہ دل مار کے تے آکھو سبحان اللہ، اللہ عزت عطا فرمائے۔ اللہ جدا استاد مولا علی ہوئے وہ شاگرد کوئی فیل ہو سکتا کسی میدان سے؟ جدی تربیت یافتہ گود سیدہ فاطمہ الزہرا دی ہوئے وہ ناکام نہیں ہو سکتا۔ امام الانبیاء نبی کریم صلی اللہ علیہ وآلہ اور توجہ تے فرماؤ، سیدہ فاطمہ الزہرا کون ہے؟ خون رسول ہے، اور خون رسول دے اتے قبلہ شیخ الحدیث صاحب تشریف فرمانے، شاہی صاحب قبلہ تشریف فرمانے، قبلہ عالم تشریف فرمانے، حضور قبلہ صاحبزادہ تحسین المصطفیٰ رضوی صاحب تشریف فرمانے۔ ایک گزارش پیش کرنا چاہنا، حدیث پاک کے اندر آندہ ہے، مباحب شریف اندر یہ حدیث پاک موجود ہے کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے پچھنے لگوائے، پچھنے جنہوں اسی اپنی جدید زبان دے اندر حجامہ کروانا کہنے ہاں، انہیں حجامہ کروایا حضور صلی اللہ علیہ وسلم نے۔ عام بندے دے خون دے وچ کو فاسد مادے آ جانا تو آندے نے حجامہ کرواؤ ٹھیک ہو جائے گا، میری مجال نہیں، میرے علم اور عقل ہی نہیں مندی کہ حضور دے خون فاسد کیا جائے۔ نبی پاک دا عمل اپنی امت دی تعلیم واسطے ہوندہ ہے۔ حضور امام الانبیاء نبی کریم نے پچھنے لگوائے، خون مبارک نکلیا، حضور نے السلام نے ایک پیالج کٹھیاں کر کے آواز ماری، عبداللہ بن زبیر، صحابہ دے مجمع جو عبداللہ بن زبیر نے ہاتھ کھڑا کیتا، جی مدینے دیا تاجدارا لبیک یا رسول اللہ، سونیا مہاجرہ حکم ہوئے، فرمائے ادھر میرے نیڑے آؤ۔ عبداللہ بن زبیر کون نے؟ ایک جملہ عرض کرنا چاہنا، حسین دے نانے دا نام مصطفیٰ ہے، عبداللہ بن زبیر ہونے جدن دے نانے دا نام صدیق اکبر ہے، تاجدار صداقت، فنا فی الرسول، یار غار مصطفیٰ، زینت دربار مصطفیٰ۔ اساں گل کرنی صرف خاندان رسول دی۔ حضور امام الانبیاء نبی کریم نے فرمایا، عبداللہ بن زبیر لبیک یا رسول اللہ، فرمایا خون دا پیالہ پکڑ تے جا انہوں کسی ایسی جگہ تے گرا کے آ جتھے کسی دا پیر نہ آئے، جتھے کسی دا پیر۔ حضرت عبداللہ بن زبیر اندر میں جلدی نال بیان کرنا چاہنا، حضرت عبداللہ بن زبیر اندر میں پیالہ خون مصطفیٰ دا پکڑ لیا، پکڑ کے میں ٹر پیا تے راہ جانا بھی پیا، میں ٹرنا بھی پیا، نالے سوچی بھی پیا گیا وا، اتنا آلہ خون تے میں زمین تے گرا وا۔ سبحان اللہ، اتنا اچھی فرماؤ، بڑی مہربانی تہاڈی۔ اتنا آلہ خون میں زمین تے نہیں گرا سکتا۔ آندے نے میری عقل دے عشق دا جوڑ پہ گیا، عقل بولی کہن لگی جو مصطفیٰ نے فرمایا او کر، عشق بولیا کہن لگا نا انج نہ کری، انج نہ کری۔ تے عشق نو پوچھیا، عشق اج تو ہن آ ہی گیا ہے تے دس پھر میں کراں کی؟ انہاں کہیا نا نت نت ہاتھ نہیں آوندا اے کرما والا ویلا، یہ لمحے زندگی میں بار بار آیا نہیں کرتے۔ انہوں نے کہا اچھا تے پھر ہن کریے کی؟ انہوں نے کہا زمین تے نہ گرا، عقل بولی جو حضور نے حکم دیتا ہے او کر تے واپس جا کے رپورٹ سائیاں نو پیش کر۔ عشق بولیا کہنے لگا نانا انج نہ کری، اینو سٹی نہ، اے موقع پھر نہیں ہونا۔ آندے نے جتھے عقل بھی آ جائے تے عشق بھی آ جائے، عقل ہار جاندی ہے، عشق جت جاندا ہے۔ عقل ہار جاندی ہے، عشق
جنہ دا عشق جتدا ذرا اچھی بولو عشق عشق جت گیا تے جتیا انج کہ حضرت عبداللہ بن زبیر نے وہ پیالہ خون مصطفیٰ والا اپنے لباں دے نال لایا تے پی گئے اپنے لباں دے نال لایا تے پی گئے تے جدو خون مصطفیٰ والا پیالہ پی لیا نا تے پی کے ہولی ہولی واپس آئے تے دل وچ یہ خیال ہے کہ سائیاں نو رپورٹ بھی دینی ہے تے پتہ نہیں ہن اگوں جواب کی ملدا ہے اگوں جواب کی ملدا ہے آرڈر کی ملدا ہے اندنے میں چلدا چلدا صحابہ کرام دے کولوں لنگیا تے صحابہ نے میرے چہرے والے ویکھیا تے ویکھن دی دیر تے خون مصطفیٰ دا اثر ایڈی جلدی ہو گیا کہ صحابہ نے کیفا وجدتا تام دم رسول اللہ عبداللہ بن زبیر صرف اینا دس نبی دے خون دا ذائقہ کے ہو گیا نبی کے خون کا ذائقہ کس طرح کا ہے یہ نہیں انہاں پوچھے یار سوٹ آئے ہیں دفن کار آئے ہیں کہ پی آئے ہیں یہ نہیں انہاں سوال کیتا انہاں فوراں پوچھ لیا انہاں کہا داستے صحیح ذرا کیسا ٹیسٹ پایا ذائقہ کیسا سی حضرت عبداللہ بن زبیر خولی جیا بولے تھے کی آندے نے اما تام دم رسول اللہ تام الاصل و اما ریحہ خیر من ریح المسک آندے نے لوگو مصطفیٰ کے خون کا ذائقہ شاید تو زیادہ میٹھا سی اور او دی خوشبو مشک نالوں زیادہ چنگی سی ایک باری اور فرما دیو ذرا سبحان اللہ اللہ اکبر حضرت عبداللہ بن زبیر آندے نے میں انی گل کیتی تے چلدا چلدا مصطفیٰ دی بارگاہ چ آیا حضور نبی پاک نے میرے چہرے والے ویکھیا تے حضور نے یہ نہیں فرمایا کی کیتا ہی حضور نے میرے والے ویکھیا تے سرکار نے فرمایا پھر پی آیا ہے نا ہائے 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 پی آیا نا پی لیا ہی عرض کے اندر میں نظرہ نیویاں کیتا تے میں کہا جی یا رسول اللہ میرے عشق نے گوارا نہیں کیتا حضور نے فرمایا پھر پی لیا ہی نا جی یا رسول اللہ میں پی آیا تے حضور امام الانبیاء نبی پاک نے اپنے صحابہ کرام نو فرمایا میرے صحابیو میں انو خون دیتا سی زمین جی دفن کرنے واسطے انہیں پی لیا ہے تے یا رسول اللہ پھر ہونا مصطفیٰ نے فرمایا لوگوں سن لو قیامت تک بیان کرے آجے اے دیتی اللہ نے جہنم دیا گا حرام کرا دیتی آئے آئے دے جہنم حرام ہے اللہ انہوں جنت عطا فرما چھڑیے اتنے سوال پیدا ہوندہ ہے کیوں آج اسی حسین پاک دو سلام عقیدت پیش کرنا سے بیٹھے ہیں نا سوال پیدا ہوندہ کیوں نمازان دی وجہ تو روزے دی وجہ تو حج دی وجہ تو زکات دی وجہ تو وہ دی وجہ صرف نہیں ہے کہ ان اللہ حرم النار علی دم رسول اللہ اللہ نے خون مصطفیٰ تے جہنم نو حرام قرار دے چھڑیا ہے جدے وچ خون مصطفیٰ دے چند قطرے چلے جان جدے وچ خون مصطفیٰ دے چند قطرے چلے جان اللہ اس جسم دے اندر موجود چند قطریاں نو بچان واسطے پورے جسم نو جنت عطا فرماندا ہے پیا تے اس بی بی فاطمہ تو زہرا سلام اللہ علیہا دا کتنا مقام ہوئے گا جدے وچ نہیں سر تو لے آگے پیراں تک سارا خون ہی میرے مصطفیٰ دا سیدہ عائشہ کو صدیقہ رضی اللہ تعالی عنہ صرف نا تاں لئیدہ تاکہ لوگوں نے پتہ لگ جائے نبی دے صحابہ تے نبی دی اہل بیت انج پیار سی آفتا لڑائیاں جھگڑے کوئی شے نہیں سی ایک کسی نے بعد جو شرارت کی تھی ہے ایک کسی بعد جو پنگا لے آئے ایک کسی بعد جو بغیرتی کی تھی ہے کہ اے انج سن تے او انج سن اونا دا منہ ادھر سی اونا دا منہ ادھر سی نہیں اے او لوگ نے جڑے آندے سن حضرت عمر فاروق ممبر تے بیٹھے نے حضرت امام حسین پاک چلدیاں آئے آگے کہنے لگے یہ ممبر ہمارے نانے کا ہے عمر اتر جاؤ حضرت عمر فاروق نے مولا علی نو نہیں آکھیا علی اپنے پتر نو سنبھال مینوں کی آندا ہی پیا اے مینوں آندا تھلے لو لوکی مینوں ممبر تے باندھتے ہیں مینوں تھلے لائے نہیں حضرت عمر فاروق ممبر تو اترے تے حضرت حسین پاک دے سامنے بیٹھ گئے تے اچ کر کے حسین پاک نو اپنے کلاب وچ لے کے آندے نے ممبر بھی تیرے نانے دا ہے عمر بھی غلام تیرے نانے دا ہے
اے جی عقیدہ اہل سنت و جماعت. تجھ سے در سے سگ اور سگ سے ہے نسبت مجھ کو. میں عرض کرنا سا پیا جدے وچ سارا خون ہی مصطفیٰ دا ہے. بلکہ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا فاطمہ تو بضعۃ منی، فاطمہ میرے جسم دا ٹکڑا ہے. یہ تنوں پتہ ہے بعض بندے صرف اینی گل کردے نے، پورا یہ واقعہ نہیں بیان کردے. واقعہ ہے کی ہے؟ یہ پوری حدیث پاک بیان کریا کرو. حضرت مولا علی نے دو کر لو، تین کر لو، چار کر لو، اگر انصاف کر سکتے ہو، خرچہ پانی دے سکتے ہو تو تاں متا بندے جناب اسی گل نو لے کے گھر جا کے محلے چ کم پان لگ پینا، پھر مڑ کے جناب انہاں کول روٹی نہ پوری ہوئے، پھر انہاں کول جناب کدی ادھروں کھان تے کدی ادھروں کھان. جڑا بندہ دو ویاہ کرے نا دی ماں نہیں مردی، دی ماں نہیں مردی. کیوں؟ ایک کول ہو کے آوے تو دوسری آندی ہو آیا ماں کو. یہ بتی گئی سی میں تاں گل کر رہی. ادھر جائے تو وہ آندی ہو آیا ماں کو، پاندا روٹی دے کھوائی نہیں ماں نے، وہ دی ماں ہی نہیں مردی. فن کی ہو ماں تاب لکم من النساء. مولا لیا ارادہ تے بی بی پاک اٹھیاں تے سدھیاں مصطفیٰ دی بارگاہ چ. ایتھے انہاں مولویاں نو پھڑ کے لے آؤ ہاں جڑے آندے نے حاکم اس کو توفیق توبہ نہ ملی جس سے ہو گئی ایک بار ناراض فاطمہ. میں کہ ایتھے ناراض ہو کے گئیاں نے. بریک بندیاں نو گل میری سمجھ اندر آئے گی. ایتھے ناراض ہو کے بی بی پاک مصطفیٰ دی بارگاہ چ ابا جی علی دوجا نکاح کرن لگے جی. حضور نے فرمایا اچھا علی دوجا نکاح کرن لگے نے، حدیث وکھاؤں دا میں ذمہ دار ہاں. اس ساستانے تے الحمدللہ کہنا ہی ساڈا کام ہے. ذمہ داری ساری انہاں شہزادیاں دی ہوندی ہے. ایتھے گل بھی وہی ہوندی ہے جڑی مستند ہوئے، عام گل ایتھے ہو ہی نہیں سکدی. گئے تھے جا امام الانبیاء نبی پاک مصلی تے ممبر تے نبی پاک تشریف لائے. نبی پاک نے فرمایا کی ہو گیا لوکاں نو؟ میری بیٹی نو ناراض کر دیو پے. اس موقع تے میرے نبی نے فرمایا سی فاطمہ تو بضعۃ منی، فاطمہ میرے جگر دا ٹکڑا ہے. فاطمہ میرے جگر دا، بولو بڑی مہربانی، فاطمہ میرے جگر دا، فاطمہ میرے جگر دا ٹکڑا ہے. جنہیں اینو ناراض کیتا اونے مینو ناراض کیتا، جنہیں اینو راضی کیتا اونے مینو راضی کیتا. تائیں جا اللہ حد المجدد دین ملت امام مولانا شاہ احمد اللہ فاضل بن رشید رحمۃ اللہ علیہ فرماندے نے عرض کردے نے مدینے دے تاجدار ودوحا دے جرے والے اے سونیا ودوحا دے جرے والے سب سے اعلیٰ و اعلیٰ ہمارا نبی، سب سے اعلیٰ و اعلیٰ ہمارا نبی، سب سے بالا و اعلیٰ. آ بندے بازو چکے پردے نے پیا جڑا پاسا پرلا بڑی مہربانی، جدا دل کرتا بازو نو گواہ بنا لو. بابا جو بلند مل کے پڑھو سب سے اعلیٰ و اعلیٰ ہمارا نبی، سب سے بالا و اعلیٰ ہمارا سے بالا و اعلیٰ ہمارا نبی، سب سے اعلیٰ و اعلیٰ. بڑی مہربانی کو بازو تھلے میں رہے، بڑی مہربانی حضرات عظیم کار ایک بڑی زور لا کے فی سبیل اللہ پڑھو، بڑا مزہ آئے گا. سب سے اعلیٰ و اعلیٰ ہمارا نبی، سب سے بالا. ماشاءاللہ اللہ جناب برکتاں عطا فرمائے تانوں تا قیامت آباد تے شاد فرمائے. ایک بڑی اور بڑی مہربانی مل کے پڑھو سب سے اعلیٰ و اعلیٰ، خلق سے
سے اعلیٰ. اللہ برکت عطا فرمائے. فرمایا سیدہ فاطمہ تو ذرا میرے جگر دا ٹکڑا ہے. جنہیں اینو ناراض کیتا نے مینو ناراض کیتا, جنہیں اینو راضی کیتا نے مینو راضی کیتا. مولا علی نو مصطفیٰ دی بارگاہ جب بکر صدیق لے کے آئے, علی آ حضرہ مصطفیٰ دی بارگاہ چ. حضرت علی آندے نے میں کوئی نہیں جانا, مصطفیٰ بڑے ناراض نے میرے تے, میں اے ارادہ کر بیٹھا ہاں تے مینوں نہیں سی پتا اگلے حالات کی ہو جانے نے, تے میں ڈردیاں مصطفیٰ دی بارگاہ چ حاضر نہیں ہونا. صدیق اکبر فرمایا میرے ہوندیاں ڈرن دی گل کوئی نہیں, آ تینوں میں لے کے چلنا, آ تینوں میں لے کے چلنا, آ تینوں میں لے کے چلنا وا. تیرے تے میری آقا امام الانبیاء حبیب کبریا شب اسرات دلہا دی بارگاہ دے اندر صدیق اکبر لے کے آئے نے. امام الانبیاء نبی پاک نے فرمایا علی اے میں کی سننا وا پیا. عرض کرتے نے سیدی یا رسول اللہ میں دہا دے چہرے والی جویں تہاڈا آرڈر ہے اوویں کر لینے آ. حضور نے فرمایا اے علی جنی دیر تک میری بیٹی فاطمہ زندہ ہے میں محمد تیرے تے دوجا نکاح حرام قرار دینا, میں تیرے تے دوسرا نکاح حرام. میری بیٹی دے سوکن بھی برداشت نہیں, میری بیٹی دے سوکن بھی برداشت نہیں. یہ تے مصطفیٰ دا گھر یارو, مینوں دسو تے صحیح. سیدہ طیبہ طاہرہ راکعہ منورہ محدثہ نور چشم رحمت للعالمین تے جدی گودی چ حسین پلدا ہے پیا, او گود ایڈی پاک ہے تے حسین کی ڈگ پاک ہوے گا. یزید بڑی لالچ دیتی, انہیں کہا دولت دیاں گا, جگیراں دیاں گا, پیسہ دیاں گا, مال و متاع دیاں گا. آپ نے فرمایا نہیں, مینوں کسے شے دی لوڑ نہیں. نبی دے دین دیاں حداں نو نہ توڑ, مصطفیٰ دی شریعت دا بول بالا کر چھڈ, اسی تیرے نال ہاں. تو حداں توڑنا ہے, تو ایسے ایسے کام کرنا جڑے سنت مصطفیٰ شریعت مصطفیٰ دے اندر حرام نے منع نے. تے اتو آنا پیا میرے ہاتھ بیعت کر لو, اے ہاتھ تیرے ہتھاں چ کدی نہیں آ سکدا, سر تے کٹیا جا سکدا ہے. ہاتھ تے او دی وجہ قبلہ پیر صاحب تشریف فرمانے تربیت دا اثر ہوندا ہے, خون دا بھی اثر ہے, تربیت دا بھی اثر ہے. جی تربیت بی بی پاک فرمان والیاں ہون. ہن تسی مینوں دسو اپنے ایمانداری نال دسو, پوری ایمانداری نہ فیصلہ کریا جے, یزید امام علی مقام نو جگیراں دیندا سی کہ نہیں؟ بولو بڑی مہربانی بولو نا. آندا سی جو دل کردا جلیلو میرے کولوں پیسے بھی دیاں گا, جگیراں بھی دیاں گا, حکومت وزارتاں بھی دیاں گا, صرف میرے ہاتھ تے بیعت کر لو. پتر نے کوئی شے قبول نہیں کیتی, تہاڈا ذہن مندا ہے بی بی پاک منگن واسطے گئیاں ہون گئیاں. بولو یار بولو, بڑی مہربانی تہاڈی. تہاڈا دل ماندا بی بی پاک آکھیاں گئیاں ہون گیاں چند کھجوراں دے درخت مینوں دے دیو. اوے او منگن والیاں نہیں, او عطا کرن والیاں نے. جدوں سیدنا صدیق اکبر نے یقین دوا دیتا نا کہ جویں حضور نے کیتا میں بھی اونج ہی کرنا ہے, تے سیدہ پاک راضی ہو گئیاں. سیدہ پاک راضی ہو گئیاں تے جدوں او راضی ہو گئے تے معاملہ ختم ہو گیا. اے ناراضگی رہی نہیں, انہاں دی ناراضگی نہیں رہی. کئی بندے اج بھی سر تے بوریاں چک کے بھجے پھردے نے, نہیں جی ناراض سن, نہیں جی ناراض سن, نہیں جی ناراض سن. چلیا اپنی عقل دا علاج کروا, جا کدھر مینٹل اسپتال داخلہ لے, اپنی عقل دا علاج کروا, گولیاں کھا, تینوں پتہ لگے او منگن والیاں نہیں سن, او عطا کرن والیاں سن. تے صدیق اکبر ہائے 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 آپ فرماندے نے جدوں میرا دل کردا سی حضور نو ویکھن واسطے, میرا دل کردا سی مصطفیٰ نو ویکھن واسطے, میں حسن نو بھی کھڑا کر لینا سا, نال حسین نو بھی کھڑا کر لینا سا. حسن پاک نو سر تو لے کے ناف تک وینا سا, حسین پاک نو ناف تو لے کے پیراں تک وینا سا. میری اکھاں دے وچ مصطفیٰ دی تصویر آ جاندی. سیدہ عائشہ تو صدیقہ فرماندیاں نے فاطمہ تو اشبہ برسول اللہ, بیبیاں دے وچ مثل محمد اگر کوئی ایسی تو فاطمہ تو زہرا سی. چلنا بھی مصطفیٰ ورگا,
بیٹھنا بھی مصطفیٰ ورگا، بولنا بھی مصطفیٰ ورگا. یا اللہ انہوں پاک کیوں کرنا ہے پیا؟ کی انہاں جو خصوصیت ہے انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت. پروردگار نے فرمایا تانوں ہلے پتہ نہیں لگیا انہاں دے وچوں لوکاں نوں اپنا محبوب کھاونا ہے. اے آئینہ نے انہاں وچوں میرا یار نظر آوے گا تے جیڑا آئینہ ہوئے او دے تے نجاست تے داغ نہیں ہونا چاہیے. ویکھنا لوکاں دا کام ہے نجاست اور رب پاک فرما چھڑے گا. اللہ سلام یا حسین. اکھ دی ٹھنڈک دل دا چین، اکھ دی ٹھنڈک دل دا چین جب تک سورج چاند رہے گا. آ بندے ٹھیک نے، اب باقی سائڈاں والے جڑے نے انہاں میرا لنگر بہتا یا کھا لیا ہے یا نہیں کھادا. ایک باری میں ذرا ویکھنا چاہنا ڈرائیور دے نیڑے بندے جڑے بیٹھے انہوں نے سونا نہیں چاہیے تے آ باقی جاگدے نے پے. تسی آندے ہو اسی پچھلیاں سواریاں میں سو بھی جاواں گے تے خیر ہے. اکھ دی ٹھنڈک دل دا چین، اکھ دی ٹھنڈک دل دا چین. میں عرض کرنا ما پیا جدی تربیت دا اثر ایڈا آلہ ہوئے وہ گود کی بھی کالا ہوئے گی، وہ گود کی بھی کالا ہوئے گی. مسلمانوں توجہ فرماؤ، اللہ حضرت مجدد دین و ملت دا سہارا لے گئے. ایک بات جناب دی بارگاہ اندر پیش کرنا چاہنا وا، بلکہ علامہ اقبال رحمت اللہ علیہ دا سہارا لے لینے آ جنوں مفکر اسلام تے شاعر مشرق آکھیا جاندا ہے. علامہ ڈاکٹر محمد اقبال رحمت اللہ علیہ فرماندے نے اے لوگو اگر میرا ایمان پوچھنا چاہندے ہو، اگر میرا یقین پوچھنا چاہندے ہو، اگر میرا ایمان پوچھنا چاہندے ہو تے ڈاکٹر علامہ اقبال فرماندے نے اے سیدہ طیبہ طاہرہ منورہ محدثہ اے نبی دی بیٹی، اگر مصطفیٰ دی شریعت دیاں بیڑیاں میرے پیراں اندر نہ ہون، اگر شریعت مصطفیٰ دیاں بیڑیاں میرے پیراں اندر نہ ہون تے لوگ خانے کعبے دا طواف کردے نے. اے سیدہ علامہ اقبال تیری قبر دا طواف کریا کرے، علامہ اقبال تیری قبر دا طواف کریا کرے. حضور دی وجہ کی ہے؟ آپ نے فرمایا کسی بی بی دیاں تین نسبتاں بڑیاں اعلیٰ ہوندیاں نے، بیٹی کدی ہے، اے ماں کدی ہے، بیوی کدی ہے. حضرت علامہ اقبال فرماندے نے مریم از یک نسبت عیسیٰ عزیز مریم از یک نسبت عیسیٰ عزیز فاطمہ از سے نسبت عزیز دختر رحمت العالمین امام اولین آخرین نبیاں دے امام دی بیٹی ہے. تین نسبتاں نے بیوی کی دیئے، ماں کی دیئے، بیٹی کی دیئے تے بیٹی نبیاں دے امام دیئے، بیٹی نبیاں دے امام دیئے تے بانوے تاج دارے حلتا مرتضی مشکل کشا شیر خدا
قسمت بھی سیدہ پاک دی ترجمہ پھر کراں گا. حال فرماندے نے مادر مرکز پرکار عشق مادر قافلہ سالار عشق ترجمہ تین نبیاں دے ایمان دی بیوی ولیاں دے ایمان دی بیوی ولیاں دے ایمان دی تے ماں شہیداں دے ایمان دی ہے. زندہ باد. ماشاءاللہ ماشاءاللہ توجہ فرماؤ حضرات. بیٹی نبیاں دے امام دی بیوی بولو سونے ہو سونے سونے چہرے نے تھوڑے ذرا سونی جی آواز بھی تو سناؤ نا. بیوی ولیاں دے امام دی بولو بیوی تے ماں آیا شہیداں دے امام دی. کسے کر تی پیدا ہوئے نا تے او دی اکھاں چ آنسو آ جان پیار نال تے لوکی آندے نے مبارک ہوئے اللہ نے تے رحمت فرمائی ہے بھائی. اللہ فرماندا میں کسی دے راضی ہوا تے میں انہوں پہلی اولاد بیٹی عطا فرمانا پھر راضی ہوا پھر بیٹی عطا کرنا پھر راضی ہوا پھر بیٹی عطا کرنا. وہ تیاں نو بوجھ نہ سمجھیا کرو بھائی جان. تیاں رسماں سی غلط بنا لیاں جہیز دیاں منگنی دیاں فلانیاں ٹمکانیاں رسماں سی غلط بنا لیاں تے پا تھی تے دئیے اے تیر رحمت ہے. جدا ویاہ ہوئے نا لوکی آندے نے بلکہ حدیث پاک ان نکاح نصف الایمان اوے تیرا ایمان ادھا جڑا رہ گیا سی او بھی مکمل ہو گیا. نکاح نصف ایمان ہے تے ماں دیاں پیراں تھلے اولاد دی جنت ہے. ایویں گل ہے. آستانہ علیہ اب تشریف لے کے آنے والے ہو مرکزی جامع مسجد تشریف لے کے آنے والے ہو ذرا بولو گل انجی ہے. تی پیدا ہوئے لوکی آندے نے رحمت آ گئی. نکاح ہوئے تھے آندے نے ایمان مکمل ہو گیا. بیوی ادھا ایمان بندے دا ادھا ایمان بندے دا بیوی ادھا ایمان تے ماں دے پیراں تھلے پتراں دی جنت. واہ سیدہ تیری عزت نو سلام. اچ کر کے میرے بندے دیکھو واہ سیدہ تیری عزت نو سلام. جدا دل کردا سیدہ دی بارگاہ سلام پیش کر لو. واہ سیدہ طیبہ طاہرہ راکعہ محدثہ نور چشم رحمت للعالمین تیری عزت نو سلام ہے. تیری عزت نو سلام ہے. تیری عزت نو سلام ہے. تو اس نبی واسطے رحمت ہے جڑا آپ رحمت للعالمین بن کے ہائے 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 تو او دے واسطے رحمتیں جڑا آپ رحمت للعالمین بن کے آیا ہے. تو اس بندے دا ادھا ایمان ہے جڑا آپ کلے ایمان ہے. جڑا آپ کلے ایمان ہے تو او دے واسطے نصف ایمان ہے جڑا خود کلے ایمان ہے. تے اونا پتراں دی جنت تیرے پیراں تھلے وے جڑے جنتی جواناں دے سردار نے سرداراں دی جنت تیرے قدماں تھلے. ادھا ایمان تو کلے ایمان دا تے رحمت بنی رحمت للعالمین واسطے. آئیں جیسی آنے شرم و حیا دے ملک دی سالار فاطمہ شرمو مل کے ذرا سارے کہو شرمو حیا دے ملک دی سالار فاطمہ ہے
مصطفیٰ دے دل دا قرار فاطمہ مصطفیٰ دے دل دا قرار فاطمہ قیامت نو حکم ہوئے گا گردنا جھکا لو جنت نو جان لگی سردار فاطمہ قیامت والے دن کے اعلان کرنے والا اعلان کرے گا نادا منادیا من ابطان العرش نادا منادیا من ابطان العرش قیامت دے دن اعلان ہوئے گا اے میدان معاشر اندر آن والیو ایک ضروری اعلان سنیا جے سبحان اللہ بندی سی ایک ضروری اعلان سنیا جے ساری مخلوق خاموش غدو ابصارکم یہ سارے واسطے آرڈر جے غدو ابصارکم اکھاں بند کر لو اکھاں بند کر لو اکھاں بند کر لو نبی اکھاں بند کر لو غوث اکھاں بند کر لو صحابہ اکھاں بند کر لو کتب اکھاں بند کر لو علماء اکھاں بند کر لو ہو گئیاں بند میرے ربا ہو گئیاں بند ہو گئیاں بند ہو گئیاں بند ذرا توجہ فرما جو ہو گئیاں بند اللہ فرماندا ہے اینا ہی نہیں نکسو رؤوسکم اپنی گردناں بھی جھکا لو صرف اکھاں ہی بند نہیں کرنیاں تانا بھی تھلے کرو ایتھے کسی دربار دے کے کوئی بندہ مولوی وارن لکھ لیندے نے ہائے کیا فرماتے ہیں علماء ایک بندہ فلانے پیران دے کول گیا تے جا کے ہاتھ جمدا سی پیا ایک بندہ فلانے دربار دے گیا تے جا کے اوتھے انج کر کے نیواں ہویا سی مولوی آندے نے اچھا مڑ اس دا علاج کر لینے آ میں کہا مولوی ہن قیامت والے دن بندے دا پتر ہے تے گردن نیویں نہ کری گردن نیویں اپنی ناہا کر گردن نیویں اپنی آخ ربا میں نہیں کرنی اکھاں بند کرنی سن کر لیاں نے فرشتیاں مگر ڈنڈا مار گیا کھڑا ہے کرنا نیویں آگے نہیں کر گردن نیویں اپنی تو جدو ڈنڈا بجیا تے پھر مولوی کرنی ہے تے کئی بندے دے پتراں نے اونجی کر لینی مولا جویں تیرا آرڈر ہے یا اللہ ہون کی لگا ہے کہ ہائے ہائے میدان محشر دے اندر کسی اور نو اعزاز نہیں ملنا اے پورے میدان تاریخ پڑھو حدیث پڑھو تفسیر پڑھو علماء دے قدمہ جا کے بیٹھو کسی بنیوں یہ گل نہیں لبے گی کہ فلانے بندے نو اعزاز ملے گا اعزاز ملے گا نہیں اے اعزاز اس سے چایا دے خون مصطفیٰ سیدہ فاطمہ تو زہرا دے سے اندر آیا گدو ابصارکم اکھاں بند یا اللہ اتنا ہی کافی نہیں فرمایا نہیں مولا کیوں بس اکھاں بند کر رہی ہیں نظر تھوڑا ہوندا ہے پیا فرمایا نہیں روشنی ہوے تے اکھاں بند بھی ہون اگوں کو لنگے تے انج کر کے ایک نظر پرچھاواں جیا پے جاندا بندے دے اللہ فرماندا گردن کر ہاں نیویں یا اللہ کیوں فرمایا میں اے بھی نہیں چاہندا فاطمہ دے پرچھاوے دا پتہ لگے کسے ہائے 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 جنہوں والے بھی سیدہ پاک سمجھ اندر نہیں نہ ہوئیاں انہوں پھر پوری زندگی سمجھ نہیں آن لگی اس دے پتر دا نا حسین جے غدو ابصارکم نکسو رؤوسکم حتی تمر فاطمہ تو بنت محمد فاطمہ بنت محمد لگن لگی ہے تے تفسیران دے اندر آندہ ہے محدثین فرماندے نے کہ بجلی دی سپیڈ نال 70,000 ہوراں دے جرمر دے وچ سیدہ پاک جنت اندر چلی مولوی اپنے عقیدے تے جڑے حسین پاک نو باغی لکھ دیو نا انہاں کلماں دے انہاں ہتھاں نو قیامت والے دن پوچھا جائے گا حسین کو باغی کہنے والوں
تمہیں پتا بھی ہے قیامت کے دن سیدہ فاطمہ الزہرا حسین کے ساتھ ہوں گی. بی بی پاک تشریف لے کے آؤں گی اپنے پتر والوں، مولا میرے پتر واسطے انصاف، میرے ربا انصاف، خون آلودہ کپڑے میرے حسین دے، انہاں ظالمہ کپڑے بھی لا لے میرے امام علی مقام دے. انہاں ظالمہ نے لٹ مچا دیتی، خیمے نو اگاں لا دیتیاں. انہاں خیمے دے اندر خط جو پے سن انہاں کوفیاں یزیدیاں بے ایماناں دے، انہاں کیا ثبوت ہی مٹا دیو. آپ ہی قتل کیتا تے آپ ہی اپنے آپ نو تھپڑ مار کے سچے ہون لگ پے، لیکن ایتھے سچے نہیں، ایتھے نہیں ہو سکے، اوتھے کتھوں ہو گئے. جس مولوی آکھیا نا امیر المومنین یزید ہے، میں کیا غور کر. بابے شبیر شاہری فرماندے ہوندے سن یزید ایڈا چنگا لگدا تے گھر جو ہی رکھ لو. وہ فرماندے سن اگر ایڈا ہی پیار ہے نا دونوں یزید نہ ہر ویلے یزید امیر تے پھر پوری 11 مہینے مولوی چپ رہے گا. مرما دے دناں دے وچ انج نکلے گا جویں برسات وچ کیڑے نہیں باہر نکلدے، او سنڈیاں فصلاں نو پے جاندیاں نے، بارش ہوئے تے کیڑے زمین جو باہر نکل اوندے نے. ایویں مرما دے دناں دے وچ جدوں حسین ہوندی ہوے گی نا، ایک ادا مولوی ضرور وچوں انج کر کے زمین تو تاؤن باہر کڈ کے لوکاں نو دسے گا میں کیڑا سا تے 11 مہینے میں ستا رہا وا، ہن میری اکھ کھل گئی ہے. تے پوچھیا مولوی آکھدا کی آ؟ آکھے گا جی نہیں یزید امیر المومنین. شاعری فرماندے سن یزید دی ایڈی رٹ لان والے اونوں گھر جوائی رکھ لو، تینوں یزید مبارک سن حسین مبارک. میرا حسین باغ، میرا حسین باغ نبوت کا پھول ہے. مل کے ذرا سارے کہہ لو، بازو لہرا کے پڑھو گے تو مینو مزہ آئے گا. آواز بلند پڑھ جائے میرا حسین باغ نبوت کا پھول ہے، حیدر کی اس میں چان ہے، خون رسول ہے. حیدر کی اس میں جان ہے، خون رسول ہے. مل کے ذرا بار بار کہہ لو میرا حسین. ایدہ مزہ ہی وکھرا ہے میرا حسین، مزہ ہی بڑا ہے، مزہ ہی بڑا. ذرا مزہ لو اس گل دا. کوئی آندا میرا پتر فلانا، کو آندا میرا فلانا، کو آندا میرا جگیردار، کو آندا میرا فلانا میرا فلانا. او اس گل دا مزہ لے لو میرا حسین با، میرا حسین با نبوت کا پھول ہے، پھول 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 میرا حسین با. تھک دے نہیں جگہ بولو، تھکے دے نہیں بولو، بولو تھکے دے نہیں. بڑی مہربانی سارے مل کے پڑھ لو میرا حسین نبوت کا پھول ہے، حیدر کی اس میں شان ہے، خون بطول ہے. اور جس کے لیے یزید نے ہزاروں ستم کیے، جس کے لیے یزید نے ہزاروں ستم کیے، وہ تاج
تو حسین کے قدموں کی دھول ہے، وہ تاج تو حضور نماز پڑھاندے نے پہ حسین پاک چلدیاں چلدیاں صفاں کراس کردیاں آئے، حضور سجدے چ نے آ کے حسین پاک موڈیاں تے بہ گئے۔ بڑی مشہور بات ہے، تساں سینکڑے نہیں ہزاراں مرتبہ سنی ہوئے گی، تو جدو حضور نے اپنی تسبیح لمبی فرمائی ہے نا، 72 تسبیحاں مشہور روایتاں دے اندر آندا ہے، 72 تسبیحاں کئیاں تے حسین پاک مرضی نال اترے، مرضی نال پھاڑ کے نہیں حضور نے پراں کیتا، مرضی نال اترے تے حضور نے فرمایا فاطمہ جی ابا جی، فرمایا تیرا پتر میرے موڈیاں تے چڑھ گیا سی نماز دے دوران، انہیں سواری کی تھی میرے کندھیاں دی تے مینوں 72 تسبیحاں کہنا پئیاں نے۔ علماء فرماندے نے کہ بی بی پاک نے فرمایا کہ میرا پتر 72 تسبیحاں نانے نو کہنیاں پی گئیاں، تے عرض کردے نے ماں ایک ایک تسبیح دے بدلے ایک ایک بندہ قربان کروا دیاں، ٹھیک ہے؟ ایک ایک تسبیح دے بدلے ایک ایک بندہ قربان کروا دیا، اما پھر راضی ہے نا؟ فرمایا پتر کی آنا ہے؟ آخیا ماں میں تے حضور نے تے 72 تسبیحاں کہنے تو بعد سر سجدیوں اٹھا لیا سی، تے حسین 72 تن قربان کروانے تو بعد ایسا سجدہ کرے گا پھر سر نہیں اٹھائے گا حسین، پھر سر نہیں اٹھائے گا حسین۔ ہائے ہائے ہائے، حضور نے تو سر چک لیا نا سجدے چوں، تے حسین سر نہیں اٹھائے گا، سجدے چ جاندا ساری کائنات ویکھے گی، سجدے چ اٹھتا کوئی بھی نہ ویکھے گا۔ آج یہ مقام حسین پاک تے گلی گلی نگر نگر اس خانقاہ تو ماشاءاللہ الحمدللہ میں صاحبزادگان نو اور بالخصوص کی بلا پیر صاحب نو مبارکباد پیش کرنا چاہنا، ایڈے ایڈے مہنگے مولوی بلا کے توانو اہل بیت رسول دی تعظیم و توقیر سنوائی، تے مدعا تے مقصد انہاں دا کیے کہ میری عوام میری اہل سنت و جماعت دا نوجوان کرے رائے راست تو بھٹک کے تے جہنمیاں دے راہ تے نہ ٹر پوے، توانو بچانے واسطے پھر سن لو تواڈیاں نسلاں سوارن واسطے گلی گلی اعلان اس خانقاہ تے ہوندا پیا لوگو، انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا، قل لا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربی، عظمت آل نبی بھول نہ جانا لوگو، عظمت آل نبی آئے ہائے بھول سارے گو عظمت کوئی زبان خاموش نہ بے باواز بلند پڑھو، جنوں آندا ضرور پڑھیا جے، عظمت آل نبی اوے بھول نہ جانا، بھول نہ جانا، بھولنا جانا، بھولنا جانا، بھولنا جانا، عظمت آل نبی لوگوں دیکھنا غیر کی باتوں میں نہ آنا، لوگوں
اور بعد مرنے کے سنی کوئی تیرا تعارف پوچھے اوے منجا جاندا جنازہ پیا ہوے کفن پا کے بازار چو لنگے لوگی پوچھن کیدا جنازہ جاندا ہے پیا اوے انی کہلے بیت نال پیار کر جائی کہ لوگی آکھن یہ گدا ہے در صحرا ہے یہ گدا ہے در صحرا ہے یہ گدا ہے پانچ باری کہہ لو یہ گدا ہے در صحرا ہے یہ گدا ہے در صحرا ہے یہ گدا ہے در صحرا ہے یہ گدا ہے ایک چوک چ منجی لنگے لوگ آکھن یہ گدا ہے پھر دوجے چوک چ منجی لنگے لوگ پوچھن والیو یہ گدا ہے در صحرا ہے یہ گدا ہے ایک منٹ کدا دل کردا او منجا جاوے تے وہ آواز آئے مینوں بندے ویکھ لیندے جڑے نہیں چاہندے پے ماشاءاللہ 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 اللہ برکت عطا فرمائے تے پڑھو یہ گدا ہے یہ گدا ہے در صحرا ہے در صحرا دیاں قیامت نو منیاں جانیاں نے اج سارے تسلیم خم کر انہاں دی اگے جنہاں دیاں قیامت نو موڑیاں نہیں جانیاں یہ گدا ہے در صحرا ہے یہ گدا ہے یہ گدا ہے در صحرا ہے یہ گدا ہے در صحرا ہے صحرا دا گدا آ گیا جے تے قیامت نو یہ آواز دے گی او لا دے دیو اے گدا ہے در صحرا ہے یہ گدا ہے در صحرا ہے یہ گدا ہے تین باری تسی پڑھو یہ گدا ہے تربیت کرن والے والدہ ایڈی آلہ ہوئے تے چند ٹریاں تے حسین کدی بھی نہیں وک سکدا پوری دنیا حسین نو دے دیتی جائے تے شریعت مصطفیٰ دے بارے آکھیا جائے حسین آندے نے میں ایک بار بھی یزید نو اے نہیں آکھیا اے جھوٹ بول دے نے مولوی یہ بھی کولوں گلاں لا کے حسین پاک الزام لاندے نے آؤ اس آستانے دے نیڑے انہاں مولویاں دے نیڑے نہ جایا کرو آنا جے تے خانقاہ ڈوگراں دے سجادہ نشین دی بارگاہ چاہو انہاں ورگے علماء قبلہ چند پیر سرکار قبلہ شازی صاحب تحسین المصطفیٰ رضوی صاحب قبلہ پیر محمد نور المصطفیٰ رضوی صاحب انہاں کو لاؤ تینو دسن حسین پاک کدا نہ ہے حسین وکاؤ مال نہیں حسین فار سیل نہیں کئی بڑے بڑے ٹھڈالے مولوی ڈیزل دے پرمٹ تے وک گئے کئی ڈیزل دے پرمٹ تے وک گئے کئی جناب سیٹاں تے وک گئے نہیں وکیا تے پتر فاطمہ الزہرا دا نہیں جے وکیا میدان کربلا میرے امام علی مقام خیمے تشریف لے کے آئے نے سیدہ سکینہ پاک آئیاں یا کے عرض کر دیا نے ابو میں چاچو نو بھی آکھیا سی اونا بھی میری نہیں منی
پھر میں بڑے بڑے بندیاں دے گزارشاں پیش کیتیاں، کسے میری گل نہیں منی۔ اخیر میرے چاچو عباس گئے نے، پانی لین گئے نے، واپس نہیں آئے۔ ابو بڑی مہربانی، میں وڈیاں صبر کر لانگی، مگر میرا نکا جیا ویر ویر کو اتھوں نکلتا جاندا جے پیا۔ میرے امام علی مقام نے فرمایا میری تی تیری بڑی مہربانی، مینوں مجبور نہ کر۔ حسین نے نہیں منگنا انہاں کولوں، عرض کر دینے بابا میں وڈیاں صبر کر لانگی، میرے واسطے نہ آکھیو، لیکن تہاڈی بڑی مہربانی چند گھٹ پانی دے مینوں میرے ویر نوں پیا دیو۔ دیکھو کیویں چہرہ بدلا گیا جے، دیکھو کیویں اکھاں پھیردا جے پیا۔ بابا ذرا غور تے کرو اے دے ول، علی اصغر انج دا ہے نہیں سی جویں دا ہو گیا۔ انج دا ہے نہیں سی بابا، یہ تے کھیڈدا پھردا سی ہر ایک نال۔ تھوڑی جی آواز زیادہ صرف کریا جی، یہ تے کھیڈدا سی ہر ایک نال، تے بابا یہ تے نظراں ہی پھیر گیا جی، یہ تے نظراں ہی پھیر گیا۔ بابا مہربانی فرماؤ اینو لے جاؤ ہاں نال، اے دے مکھ ول ویکھ کے بڑے بڑے ظالماں دے دل موم ہو جان گے۔ نہیں جان دیاں اگے ظلم دے بادشاہ بیٹھے نے۔ میرے امام علی مقام نے فرمایا میری بیٹی میں تیرے گل تے عمل کر لینا وا، اتمام حجت کر لینا وا، تاکہ تیری میرے مینوں تو بار بار کہنی ہے، تاکہ تو میری مینوں بار بار نہ کہیں۔ حضرت امام علی مقام امام حسین باغ نے اپنا نکا جہا پتر پھڑے آئے، میرے امام علی مقام تشریف لے گئے نے، جاندے نے پہ میرے امام نے انج کر کے اپنا پتر سینے دے نال لایا ہویا ہے، بلکہ میرے امام علی مقام جدو ٹرے نے علی اصغر دا چہرہ انج چمکدا جویں قرآن دے سپارے چمکدے ہوندے نے۔ حضرت علی اصغر پاک اپنے باپ دی آغوش دے اندر لگے جاندے نے۔ ادھر عمر بن سعد یزیدی فوج دا سپاہ سالار بولیا، شمر بولیا، خولی بولیا، حرملہ بے ایمان بولے، کہن لگے انج لگدا ہے جویں حسین قرآن لے کے صلح کرن واسطے ہوندے نے پے۔ میرے امام علی مقام نے فرمایا او دنیا دے کتےو تانوں قرآن دی تعظیم کا دی، مصطفیٰ نے فرمایا سی قرآن اہل بیت دے نال ہے، اہل بیت قرآن دے نال ہے، تسی قرآن دا بڑا نام لیندے ہو، اہل بیت دا حیا ہی نہیں کردے۔ او کہن لگا حسین تقریر نہیں چاہیدی۔ میرے امام علی مقام نے فرمایا میں اپنے پتر نو لے کے آیا ہاں، تہاڈی بڑی مہربانی، میرے پتر واسطے پانی دے چند گھٹ دے دیو، نہیں تے اینو آپ پانی پیا کے مینوں واپس کر دیو۔ میرے امام علی مقام نہیں گل کی دی۔ شمر بولیا کہن لگا حسین کی دی گل کر دیو گے؟ میرے امام نے اپنا پتر جدو انج کر کے ہوا چ بلند فرمایا، علی اصغر نے اکھاں کھولیاں نے، علی اصغر نے اکھاں کھولیاں، میدان تے نظر ماری۔ میرے علی اصغر نے ویکھیا اگے کوئی بندے دا پتر نظر نہیں آندا پیا، اگے ظالم نظر آندے نے پے۔ مڑ کے اپنے پاپے ولے ویکھیا جویں آندا ہوے بابا انہاں دے کول مینوں لے تے آیا ہے، انہاں دے دلاں دے اندر رحم کوئی نہیں آ۔ میرے امام علی مقام نے فرمایا آ میرا پتر ہے، اینو لے جاؤ، اینو آپ پانی پیا کے مینوں واپس کر دیاں جے۔ میرے امام علی مقام نے جدو اپنا پتر ہوا چ بلند کیتا، حرملہ بے ایمان نے تینا شاخاں والا تیر کمان اندر سچ کر لے آئے۔ وے ظالماں کچھ تے حیا کر، وے تینوں شرم نہ آئی، وے تینوں خدا دا خوف نہ آیا، وے اے تیر تے جانوراں نو مارن دے کم آوندا ہے، تو نکی جی گردن تے کڈا وڈا تیر چلاون لگا ہے۔ اس ظالم بے ایمان نے تیر چلایا ہے، انج کر کے حسین دا پتر ہوا چ بلند، ایک گردن تے تیر لگے آئے۔ ایک روایت اندر آندا اذن نہیں لا اذن، ایک کن تھانی تیر وجیا علی اصغر دے، علی اصغر دے کن تھانی تیر وجیا ہے، دوجے کن تھانی باہر نکل گیا ہے۔ میرے امام علی مقام امام حسین پاک دا جسم کب کبھی تاری ہو گئی، خون دا فوارہ نکلیا ہے۔ میرے امام نے فرمایا علی اصغر جڑے آپ جا کے ذبح ہو سکتے سن او آپ جا کے ذبح ہو گئے۔ او میرے شیرا تیری عزت نو سلام ہے، تو ٹر نہیں سہ سکدا، باپ دے موڈیاں تے بہ کے مصطفیٰ دی بارگاہ چ قربان ہو گیا ہے۔
میرے موڈیاں تے بہ کے میرا سہارا لے کے اسلام تو قربان ہو گیا ہے. علی اصغر دی گردن جو خون دا فوارا نکلے آئے میرے امام نے انج کر کے بک خون دی بھر لئی ہے. میرے امام نے ارادہ فرمایا اے دا خون آسمان والے اچھالا. آسمان چیخیا کہنے لگا نانا اے دا خون میرے والے آیا قیامت تک بارش دا قطرہ زمین تے نہیں آنا. میرے امام نے ارادہ فرمایا اے دا خون زمین والے سٹا. زمین چیخی کہنے لگی نانا اے دا خون میرے والے آیا قیامت تک گاس دا تنکا زمین تو باہر نہیں آن لگا. میرے امام دی اچکی بتی ہوئی ہے. میرے امام اپنے پتر دی گردن جو سراخ ویخ دینے پہ جدی اندروں آر پار نظر آندا ہے پیا جدی اندروں آر پار نظر آندا ہے. اوے اپنے پتر نو سینے نال لا کے سکون محسوس کرنے والے آ پتر نو تکلیف ہو جائے ساری ساری رات نہیں سوندے ساری ساری رات ڈاکٹراں کول نسے رہنے جن مرضی پیسے لگ جان میرے پتر دی تکلیف دور ہو جائے. آنے ڈاکٹر صاحب نکا جیا ہے بے زبان ہے دس بھی نہیں سکتا تہاڈی بڑی مہربانی ذرا توجہ کریا جے. میرے امام علی مقام مسلمانوں اپنے پتر والے ویکھ دینے پے نالے آندے نے نہیں میری ماں تیری تربیت دا اثر حسین ماتم نہیں کرے گا حسین چیخا نہیں مارے گا. ان اللہ مع الصابرین تیری حسین صبر کرے گا. آسمان نے خون قبول نہ کیتا زمین نے خون قبول نہ کیتا ہے. میرے امام نے اپنے پتر بلے بے کے فرمایا بے علی اصغر تیرا خون نہ زمین قبول کر دی نہ آسمان قبول کردا ہے پر کوئی گل نہیں جنوں کوئی قبول نہ کرے انہوں پاپ تے قبول کر ہی لیتا ہے. میرے امام علی مقام نے خون علی اصغر دی مہندی اپنی داڑھی مبارک تے لا لئی تے مدینے پاک ول منہ کر کے عرض کردے نے یا رسول اللہ اترکنی فی سبیل اللہ. سونیا مہربانی فرمایا جے اس امتحان چ میں کامیاب ہو جاواں. میرے امام ٹردیاں ٹردیاں واپس علی اصغر دی روح طرف دیاں قربان ہو گئی روح پرواز کر گئی. ان للہ و انا الیہ راجعون. میرے امام علی مقام نے میدان کربلا چ بڑے بڑے اوکھے پیپر دیتے نے. حضرات تیاری کروان والی سیدہ فاطمہ تو زہرا سی نا ٹریننگ دین والے مولا علی مرتضیٰ سن دعاواں کرن والے مصطفیٰ سن. میرے امام علی مقام خیمے والے واپس آئے. میرے امام علی مقام خیمے والے واپس آندے نے کدی رک جاندے نے کدی کھلو جاندے نے کدی ٹر پیندے نے. پوچھیا حسین تصورات دی دنیا دے اندر حضور رک دے کیوں جے تے ٹر دے کیوں جے؟ فرمایا رکنا تاواں میں تی دے نکے نکے سوالاں دا کی جواب دیاں گا. جدوں میرے کولو میری بیٹی سوال کیتے میں کی جواب دیاں گا؟ نی تی دے نکے نکے سوالاں دے میرے کولو جواب کوئی نہیں. ادھر فاصلہ مک گیا ہے خیمے آ گئے خیمے آ گئے. حضرت علی اصغر باپ دے کندھے دے نال سر رکھیا ہوا ہے. ادھر سیدہ سکینہ پاک آ گئیاں نے آ کے عرض کر دیاں نے ابو میرا ویر مینوں دے دیو پانی پی کے سو گیا ہے. اے نہیں جاندا اے دی باجی پانی نہیں پیتا اے نہیں جاندا اے دی باجی اے سو گیا ہے. میرا ویر مینوں دے دیو میں کھیڈ لوائیں دے نال میں کھیڈ لوائیں دے نال میں کھیڈ لوائیں دے نال. میرے حسین دے ہونٹ کم دے نے پے کپ کپاں دے ہوٹھاں جو کوئی جواب ادا نہ ہویا. میرے امام علی مقام نے اپنی دھی نو اپنا پتر چکایا ہے. سیدہ چکیا اپنے ویر نو تے جدوں علی اصغر دی گردن ایک پاسے لڑک گئی گردن ایک پاسے
ڈگ پئی، گردن جو سوراخ نظر آیا، آندیاں نے بابا میرے ویر دا قصور کیے، اینو تے تلوار بھی پھڑنی نہیں آندی، باقی تلواراں چلاندے ہون گے، اے تاں قتل ہو گئے نے، تاں شہید ہو گئے نے، اے نکا جیا تلوار دا مانا بھی نہیں جاندا۔ ابو میرا ویر پانی پین گیا سی، سکینہ ساری زندگی علی اصغر تینوں روندی رہے گی، وے میری اکھ ڈونیاں تیرے بغیر میری زندگی نہیں گزرنی، تیرے بغیر میرا گزارا نہیں ہونا۔ نکے ویر بھیناں نوں بڑے یاد آندے نے، نکے ویر بھیناں نوں بڑی محبت رکھ دیاں نے، ماواں بن کے پال دیاں نے، ماواں بن کے پال دیاں نے۔ میرے حسین پاک نے حضرت سیدہ سکینہ نو فرمایا، نی سکینہ تیری بڑی مہربانی، میرے کو نکے نکے سوال نہ کر، بس ایکو گل دس دینا، انہیں نہر فرات دا پانی نہیں پیتا، انہیں اوزے کوثر دے جام پی چھڈے نے۔ انہیں اوزے کوثر دے، میرے امام علی مقام نے توجہ فرمایا حضرات، ایک پاسو میرا امام خیمے چ ملاقات شروع فرمائی، سب تو پہلا امام زین العابدین حسین دا 22 سالاں دا جوان بیٹا سیدہ شہربانو ایران دی شہزادی دے بطن چو جنم لین والا، تے شہربانو کون نے جڑیاں حسین دے نکاح دے اندر حضرت عمر فاروق نے دتیاں سن، اپنی بگانیاں کتابیں اس بات تے گواہ نے، بیمار کربلا نے۔ حسین پاک گئے جا کے کہنے لگے بیٹا آخری جفی پا میرے نال، بیٹا لگ میرے گل دے نال۔ عرض کردے نے بابا میں نہیں جانا، بابا میری واری ہے نا، میں بیمار ہاں، پھر کی ہویا 2-4 منٹ دے میدان چ لڑ ہی سکنا وا نا۔ میرے امام علی مقام نے فرمایا نہیں پتر، جے تو ٹر گیا تے قیامت تک حسینی سید مک جان گے، میری نسل تیرے وچوں چلنی ہے، میرے بچیا قائم ہو۔ عرض کرتے نے بابا جی دے سامنے او دے ویر قتل کیتے جان، جی دے سامنے او دے ویر او کسائی بھی ذبح کرے تے پانی پیا کے ذبح کردا ہے، انہاں ظالماں نے تے میرے ویراں تے میرے پراواں نو پانی نہیں پیا، سکے گلے شہید کر دیتے گئے۔ جدوں حسین پاک پتر نو مل کے پراں ٹرے، حضرت زین العابدین دوڑ کے علی اکبر دے جسم پاک کو لائے، آگے کہنے لگے ابو ٹر گیا، ابو چلائی۔ علی اکبر اٹھ، تیرا ویر تیرے آوازاں پہ ماردا، اٹھ تیری بڑی مہربانی، مینوں تیرے بغیر سہارا کسے دا نہیں، مینوں تیرے بغیر سہارا کسے دا نظر نہیں آندا۔ میرا ایمان آندا علی اکبر دی روح اس ویلے تڑفی ہوے گی، کیا کیا ہوے گا؟ بھائی جان ابو تے میرے کو لاؤن لگے نے، پچھلیاں ذمہ داریاں تواڈے سر تے نے، پچھلیاں ذمہ داریاں تواڈے سر دے اتے نے۔ حضرت امام علی مقام اگلے خیمے چائے، اے خیمہ کنہ دا ہے؟ اے خیمہ حسین دیاں بیویاں دا ہے۔ آئے آ کے میرے امام علی مقام نے فرمایا لو اللہ حافظ، حسین دیاں بیویاں، حسین دی ازواج مطہرات نیڑے آئیاں نے، آ کے آندیاں نے آقا او کیویں بیوی اجازت دے جنوں پتا ہوئے میں بیوہ ہون لگیاں، جنوں پتا ہوئے میں بیوہ ہون لگیاں، وہ کیویں اجازت دے سکتی ہے، وہ کیویں اجازت دے سکتی ہے؟ مسلمانوں توجہ فرما جائے، تیرے تے میرے آقا امام علی مقام امام حسین پاک اپنی بیویاں نو آندے نے اللہ حافظ جدوں دیاں میرے نکاح اندر آئیاں جے میں تانوں خوشی کوئی نہیں دے سکیا، میں تانوں دنیا دی راحت نہیں دے سکیا، بلکہ تواڈے پتر میں تواڈے کولوں کھو کے اپنے نانے دے دین واسطے قربان کر دے نے، ہو سکے تے حسین نو معاف کر دے آ جے، میرے
حسین نہیں گل کیتی علی اصغر دی ماں حسین دے قدماں تے ڈگ پئی عرض کردی آقا مینوں کوئی گلا شکوا نہیں تواڈے دے پر مینوں ایک گل دس جاؤ جس ماں دی گود خالی ہو جائے اس ماں نوں نیندر نہیں آوندی میری چھاتی دی اندر علی اصغر دی آوازاں آوندیاں نے میرے میرے میری میری گود علی اصغر نوں ترستی ہے بھائی مینوں دسو جدا نکا جا پتر قبر چ ٹر جائے اس ماں دی رات نیندر کیویں آئے گی آقا مینوں بھی کوئی مشورہ دے جاؤ نا مینوں بھی کوئی مشورہ عطا کر دیو حسین پاک نے فرمایا بس ایکو گل کر سکنا آ میرے بدے ہتھاں لے ویکھو مینوں معاف کر دیو مینوں معاف کر دیا جے میں تواڈے پتراں نوں نہ بچا سکیا یہ شرط سی نانے دا دین رہ جائے ایدی آن رہ جائے ایدی شان اگلے خیمے چ میرے امام علی مقام گئے نے مختصر کر کے بیان کرنا مسلمانوں توجہ فرما دے اگلے خیمے دے اندر میرے امام علی مقام گئے نے ایک خیمہ کنہ دا ہے علماء فرماندے نے مورخین فرماندے نے واقعہ کربلا لکھن والے فرماندے نے ایک خیمہ حسین دیاں سسٹراں دا ہے ایک حسین دیاں بہناں دا ہے علی دیاں تیاں دا ہے فاطمہ زہرا دیاں بیٹیاں سیدہ ام کلثوم اس خیمے دے اندر نے سیدہ زینب ثانیہ زہرا اس خیمے دے اندر نے اس خیمے دے اندر دو نکیاں نکیاں لاشاں پئیاں ہوئیاں نے اون محمد دیاں لاشاں پئیاں ہوئیاں نے حضرت سیدنا امام علی مقام گئے حسین پاک نے جا کے فرما لو میری بہنا اللہ حافظ میں چلے آواں مینوں معاف کر دیا جے زندگی جی کوئی میرے کول کمی غلطی ہو گئی ہوے کدی ویر وڈا بن گئے تواڈے اچھا بول پیا ہوں مینوں معاف کر دیا جے میرا بولیا چلیا معاف کریو میرا بولیا چالیا معاف کر دیا جے میرے امام علی مقام جدو اینی گل کی دیئے تو ہی پہنا آ گئیاں علی دیاں تیاں آ گئیاں نے ایک آ کے اس کندے دے نال لگ گئی دوجی دوسرے کندے دے نال لگ گئی وہ جس بہن نو پتا ہوئے میرا ویر جانا ہے نے واپس نہیں آنا اس بہن دی کی کفیت ہوئے گی اس بہن دی کی کفیت ہوئے گی سیدہ پاک عرض کر دیا نے آقا بے شہزادے بے ساڈی ماں جایا ٹر چلے آئے سانو دس دے کدے آسرے تے چھڑ چلے آئے ساڈا سہارا عباس علمدار سی ساڈا سہارا عباس علمدار بھی نہ رہا سیدہ زینب پاک فرماندیاں نے اے حسین لوکی آندے سن اسی کیا تنوں وانگیاں اسی میدان کربلا دے اندر بے یارو مددگار ہو جاواں گیاں اسی کلیاں واپس مدینے آواں گیاں میں سوچ نہیں سا جدا ویر عباس علمدار ورگا ہووے او بہنا کیویں تنہا ہو سکدی ہے او بہن کیویں مجبور ہو سکدی ہے پر اج پتہ لگ گیا ہے ویرا جان لگیاں ساڈے واسطے دعا ہی کر جا میرا جان لگے ساڈے واسطے دعا ہی کر دے حضرت امام علی مقام نے فرمایا بہن دعا تو میرے واسطے کر آخیا نہیں حسین تیرا امتحان مکن والا ہے میرا امتحان شروع ہونے والا ہے مدینے شریف تو لے کے اج دی اس دن تک حسین تو سین ایتھوں اگے واپس مدینے تک حسین سیدہ زینب ثانیہ زہرا نے فرمایا اگے دا حسین میں اگے دا حسین میں میرے امام علی مقام سواری دے سوار ہوئے اپنی سواری نو اشارہ کیتا مگر سواری نہیں چل دی میرے امام نے فرمایا سواری یہ چل دی کیوں نہیں انہیں اشارہ کیتا حضور جے تواڈا آرڈر ہوئے تے آگ چ چھال مارن واسطے تیار ہاں مگر کیویں جاواں میں کیویں جاواں تسی آندے ہو چل او ویکھو خیمے دی اوٹ دے اندروں نکے جے ہاتھ بن کے سکینہ فرماندیاں نے نی نہ جائیں نی جے تو ٹر گئی سکینہ یتیم ہو جائے گی نی مینوں یتیم کرن واسطے نہ جائیں میرے حسین سواریوں تھلے اترے نے اے بڑا اوکھا جیا پینڈا حسین تے آونا لائے اے بڑے اوکھے جے سوار حسین تے آن والے نے تین تپ دی ریت
کربلا دی تے اپنے بابے نو جفا پا لیا ہے، جفا پا کے آندی ہے بابا میں نہیں جان دینا، کہ تو ٹر گیا سکینہ یتیم ہو جائے گی، تے بابا یتیماں نال پیار کوئی نہیں کرتا، بابا تیری بڑی مہربانی، یتیماں نال پیار کوئی نہیں کرتا، ہر بندہ تکے ماردا ہے، یتیم سمجھ کے کسے نو پرواہ نہیں ہوندی، آقا مہربانی فرماو مینوں یتیم کر کے نہ جانا، میرے حسین نے تی کولو کلاوا کیویں چھڑایا ہوے گا، میرے حسین نے کیویں تی نو تسلیاں دتیاں نے، میرے حسین نے اپنی تی نو چکیا ہے، اپنی بہن سیدہ زینب پاک دے حوالے فرمایا ہے، میرے حسین سواریاں سوار ہوئے نے، کہندے نے نہیں میری بہن میری تی نو خیمے دے دروازے چ نہ آن دئی، انہیں کولو باپ دی مار دا منظر نہیں ویکھیا جانا، یہ کولو سین برداشت نہیں ہونے، میرے حسین میدان کربلا چ گئے نے، سیدہ زینب خیمے دی اوٹ اندروں ویکھدیاں نے، کی ویکھدیاں نے گرد و غبار اڑدا اے، گرد و غبار اڑدا اے، اس گرد و غبار دی اندر کدی حسین دی سواری اندر داخل ہوندی ہے، کدی حسین دی سواری باہر داخل ہوندی ہے، آخر سواری خالی ہو گئی، میرے حسین پاک دی سواری خالی ہو گئی، سیدہ زینب پاک طرف دیا نے پئیاں، میرا ویر کتھے گیا، میرا ویر کتھے گیا، چند منٹاں تو بعد نیزے دی نوک تے سر حسین نظر آیا، سیدہ پاک نے فرمایا شہربانو اے ام رباب بیوہ ہو گئیاں جے، بیوہ ہو گئیاں جے، سکینہ پاک دوڑ کے آئیاں، پھوپھو بیوہ کنوں آندے نے، پھوپھو بیوہ کنوں آندے نے، آکھیا میری ایتیے جدے سر دا سائن نہ ربے وہ بیوہ ہو جاندی ہے، آندی ہے چلو شکر ہے اے بیوہ ہویاں نے میں یتیم تے نہیں نہ ہوئی، آکھیا تیے تینوں کیویں دساں تو بھی یتیم ہو گئی ہیں، کہندیاں نے مینوں وکھاؤ تے صحیح، جدو سیدہ پاک نے اپنے باپ دا سر انور نیزے دی نوک تے ویکھیا تے آندیاں نے اماں ویکھتے صحیح بابے دا سر نیزے دی نوک تے کڈا سونا پیا لگدا ہے، یہ سارے جھکان ٹرے سن، سر حسین کو جھکانے کے لیے نکلے تھے، مگر خود ہی حسین کے سر کو نیزے کی انی پر رکھ کر بلند کر کے کہندے ہیں ہم ہار گئے حسین جیت گیا، قتل حسین اصل میں مرگ یزید ہے، قتل حسین اصل میں مرگ یزید ہے، قتل حسین اصل میں مرگ یزید ہے، اسلام زندہ ہوتا ہے ہر کربلا کے بعد، اسلام زندہ ہوتا ہے ہر کربلا، اسلام زندہ ہوتا ہے، خواجہ معین الدین چشتی اجمیری نے کمال کی تھی، آپ آندے نے لوگوں جدے سر نو جھکان ٹرے سن آپ پہ جلوس کٹ کے بلند کر کے لئی جاندے نے پہ قیامت تک اپنے بوتھیاں تے کالک مل کے دسی جاندے نے حسین زندہ باد، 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 خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ آپ نے کمال کی تھی، آپ آندے نے لوگوں شاست حسین بادشاہ است حسین، است حسین
بادشاہ است حسین. کیڑا مل کے پڑھے گا ذرا سجا بازو بلندے فرماؤ. ہاں ماشاءاللہ اونچی پڑھیا جی. شاہ است حسین بادشاہ است حسین دین است حسین دین دین اونچی بولو. دین است حسین دین پناہ است حسین. امت نو وسا چھڈیا امت دے امیران اسلام نو رنگ چھڈیا کربل دیا پیران. لوکی اندر نماز دین میں نہ لوگوں خواجہ اجمیری فرماندے نے دین است حسین دین پناہ است حسین. سرداد نداد سرداد ناداد دست در دست یزید حقا کے بنا لا الہ. انسان کو بیدار تو ہو لینے دو ہر قوم پکارے گی ہمارے ہیں حسین. اللہ تعالی 10 روزہ محافل نو اپنی بارگاہ دے اندر قبول فرمائے اور قبلہ پیر طریقت رہبر شریعت حضور قبلہ الحاج محمد نور المصطفیٰ رضوی زیب سجادہ آستانہ علیہ حضور محدث ابدالوی علم اندر عمر اندر صحت اندر دن رات دے سفر بھی نے لیکن خدا دی عزت دی قسم کو خاص ہی نظر کرم لگ دی ہے پہ. حضور قبلہ چاند پیر سرکار حضور قبلہ عالم شازی صاحب اور میرے بڑے محسن بڑے مربی بڑے محبی جناب حضرت علامہ مولانا حضور قبلہ صاحبزادہ تحسین المصطفیٰ رضوی قبلہ رضوی صاحب دی غیر موجودگی دے وچ بڑا سونے پروگرام منعقد فرمائے نے. بڑی سونی کمال پتہ لگدا ہے پیا کہ پھل حضور قبلہ محدث ابدالوی دے گلشن دا مہکدا ہے پیا. اللہ تعالی اس گلشن نو آباد تے شاد رکھے. میں بیان کیتا ہے اللہ مینوں اجر عظیم عطا فرمائے. تساں سنیا اللہ تانوں اجر عظیم دی دولت عطا فرمائے. آمین. وما علینا الا البلاغ.